جی، السلام علیکم، ست سری اکال اور نمسکار۔ دوستو، پاکستان دے اندر، ننکانہ صاحب دے اندر پچھلے 2 دن توں جیہڑا کہ ایشو بنیا ہے ایتھے، اوہ دسدے جائیے اور اوہدے تے اج اسیں گل بات کراں گے کہ ایشو ہے کی۔ بنیادی طور تے ایہہ ایشو ایہہ ہے کہ اج توں کوئی 3-4 مہینے پہلے ننکانہ صاحب دے اندر اک سکھاں دی جیہڑی کڑی سی، اس نے اک مسلمان لڑکے دے نال نکاح کیتا، کنورٹ ہو کے مسلمان ہوئی۔ اس توں بعد ایہہ ایشو بہت زیادہ، جیہڑی سکھ کمیونٹی سی، اوہناں دے اندر اک غم و غصے دی جیہڑی لہر سی، اوہ ویکھن نوں ملی۔ ہن ایہدے دو پوائنٹ نیں۔ سب توں پہلے ایہہ ویکھنا چاہیدا ہے کہ کیا لڑکی دی اپنی مرضی اس دے وچ شامل سی؟ اگر تے لڑکی دی اپنی مرضی اس دے وچ شامل ہے، تے فیر ایہہ خطہ جس دے وچ اسیں بیٹھے ہاں، ہندوستان تے پاکستان، ایہدے وچ درجناں نہ صرف مثالاں ہن، بلکہ ایسی کامیاب ازدواجی لائف جنہاں نے گزاری ہے، اوہدے وچ دوسرے مذہب توں کنورٹ ہو کے کسے دے نال شادی، ایہہ پہلے وی ہو چکی، اس طرح دی مثالاں ہوئیاں ہن۔ لیکن اوہدے تے جس طرح ساڈے سکھ بھیناں بھراواں نے ری ایکٹ کیتا اور ایہہ کہیا کہ ایہہ فورس کنورژن ہے۔ سو اگر ایہہ فورس کنورژن ہے، زبردستی اس دا مذہب تبدیل کیتا گیا، تے ایہہ اس توں وی وڈی اک جیہڑی ہے، بہت وڈی اک ظلم سی، جس طرح کہ سندھ دے اندر سانوں کجھ مثالاں ویکھن نوں ملیاں۔ لیکن دوسرے اینڈ تے اسیں کدی وی ایہہ نہ بھلیے کہ ایسیاں مثالاں وی ہن جنہوں جس طرح مسلم کمیونٹی جیہڑی ہے اوہ مذہبی رنگ دے کے اپنا فائدہ چکدی آئی ہے، اسے طریقے دے نال جیہڑی ایتھے اقلیت کہیا جاندا ہے، حالانکہ کسے نوں اقلیت نہیں کہنا چاہیدا، جو پاکستان واسی ہے، جو سندھ واسی ہے، جو پنجاب واسی ہے، اس دا اتنا ہی حق ہے جتنا کسے مسلم دا ہے، اوہدی اتنی ہی زمین ہے جتنی کسے مسلم دی ہے۔ سو اک تے اقلیتاں دا لفظ جیہڑا ہے، ایہہ استعمال نہیں ہونا چاہیدا۔ اوہ پاکستان واسی ہن، پاکستانی ہن، سچے پاکستانی نیں، اس تے سانوں کوئی شک نہیں ہونا چاہیدا۔ اگر ایہہ ہویا ہے کہ فورس کنورژن ہوئی ہے تے غلط ہویا ہے، لیکن اگر اس دے وچ دوسرے اینڈ توں کتے کوئی مذہبی پرسپیکٹو نوں سامنے جان کے لیا کے تے اوہدے تے کوئی فائدہ حاصل کرن دی کوشش کیتی گئی ہے تے ایہہ وی بالکل غلط ہے۔ ہن اگے آنے آں کہ سٹیٹ نوں ایہدے وچ کی کرنا چاہیدا سی، کیونکہ بڑا اک حساس ایشو سی۔ اوہدے وچ گورنر پنجاب ننکانہ صاحب پہنچے۔ اس توں علاوہ جیہڑے وفاقی وزیر داخلہ ہن اعجاز شاہ، اوہناں نے اس کیس they وچ خاص دلچسپی لئی۔ لیکن ایہہ کیس، لڑکی نوں دارالامان بھجوا دتا گیا اور اس توں بعد اس کیس دی حکومت پنجاب ولوں کوئی اس تے گل بات نہیں ہوئی، کوئی کجھ نہیں ہویا۔ کیس عدالت دے وچ چلا گیا۔ بہتر ایہہ ہے کہ اج وی لڑکی نوں، اس نوں دارالامان توں میڈیا دے سامنے لیایا جاوے، کورٹ دے سامنے لیایا جاوے، کورٹ دے وچ اوہدا بیان ریکارڈ کروایا جاوے کہ کیا ایہدے وچ میری مرضی شامل ہے۔ اگر اوہدی مرضی شامل ہے تے اس نوں مسلماناں دے گھر بھجوا دتا جاوے، اگر اوہدی مرضی شامل نہیں ہے تے اس نوں واپس کر دتا جاوے۔ اور جنہاں نے اس تے کوئی ظلم کیتا ہے، فورس کنورژن کروائی ہے، اوہناں نوں اس دی سزا سنوا دتی جاوے۔ سدھا ساواں طریقہ ہے، اس وچ تیسرا ہور حل ہی کوئی نہیں۔ لیکن اس نوں پتہ نہیں کیوں اس نوں الجھایا جا رہیا ہے، اس نوں مزید اس نوں لمبا کیتا جا رہیا ہے۔ ایہدے پچھے پاکستانی اور پنجاب حکومت اس دا کی فائدہ ہے، باقی دوناں گراں دا کی فائدہ ہے، اس دی کوئی سمجھ نہیں آندی۔ فیر اگے آ جانے آں کہ عمران دے خاندان، عمران دے کہن دے مطابق اور کجھ ہور لوکاں دے کہن دے مطابق عمران ہوراں تے پولیس نے کافی ظلم کیتا ہے۔ اور عمران دا کہنا ہے کہ میں اس دے رد عمل دے وچ ایہہ سب کجھ کیتا۔ ٹھیک ہے، پولیس دا ظلم، پولیس دی زیادتی، اوہ اک سائیڈ تے ہے۔ اگر عمران نے کجھ کرنا وی سی تے عمران کسے انتظامی آفس دے سامنے جاندا، جیہڑے نال کوئی منڈے لے کے گیا سی، یا کہ کسے ہور کوئی حکومتی کسے اعلیٰ عہدیدار دے اوہدے سامنے، دفتر دے سامنے جا کے احتجاج اپنا ریکارڈ کرواندا کہ میرے تے پولیس ظلم کر رہی، میرے تے ایہہ ہو رہی ہے۔ اوہدا رائٹ بندا سی ایہہ احتجاج ریکارڈ کروانا۔ لیکن اس نے جو غلطی کیتی، جو جرم کیتا، اوہ ایہہ ہے کہ اک تے اس نے اس نوں مذہبی رنگ دین دی کوشش کیتی۔ جس طرح پہلے میں گل کر رہیا ہاں کہ ایتھے مذہبی رنگ دتا جاندا ہے اوہ اپنی فائدہ چکن لئی۔ عمران نے بہت غلط کیتا۔ اوہنے جدوں للکاریا کہ سکھو میں آ رہیا ہاں، ایہہ تے ہو وی نہیں سکدا نا کہ کسے نوں اتھے تسی، اوہ اگر کوئی اقلیت دے وچ ہے تے سکھ، تے تسی اوہناں نوں ایہہ کہو کہ میں تہانوں سارا بدل دیاں گا، میں ننکانہ صاحب دا نام بدل کے غلامانِ مصطفیٰ آباد رکھ دیاں گا۔ انج نہیں ہو سکدا، اور خاص کر پنجاب دے اندر ایہہ کدی وی نہیں ہوئے گا۔ جیہڑے کوئی اتھے کوئی لوک اقلیتاں دے وچ بیٹھے ہن، اوہناں دے حقوق دا تحفظ ہوئے گا۔ اور رہی گل سکھ کمیونٹی دی، تے سکھ کمیونٹی دی بابا گرو نانک توں لے کے اج تک دی سانجھ ہے۔ بابا گرو نانک دے نال بھائی مردانہ، بھائی لہنا، اگر اوہناں the life دیکھیے تے دو بندے اوہناں دے نال ایہہ ہمیشہ توں رہے نیں۔ تے بھائی مردانہ کون سن؟ مسلمان سن۔ اس توں بعد اگر اسی دیکھنے آں رائے بلار بھٹی، جیہڑے اوتھوں دے وڈے زمیندار سی ننکانہ صاحب دے، اوہناں نوں آپ دے نال انتہا دا پیار سی۔ ایون کہ جدوں بابا نانک جی نوں کوئی گھر توں کوئی مسئلہ ہوندا سی اور بابا نانک دے جیہڑے والد صاحب نیں اوہناں دے نال غم و غصے دا اظہار کردے سی، تے اوس ویلے بابا نانک نوں جو ڈیفینڈ کردا سی، اوہ کلا بندہ سی، رائے بلار بھٹی۔ سو ایہہ سانجھ اوتھوں چلدی اے۔ فیر اگے اسی آ جاندے آں، میاں میر دی حیاتی دے وچ آ جاندے آں۔ تے جیہڑا سکھاں دا وڈا دھارمک پوائنٹ ہے، جیہڑا امرتسر دے وچ بنایا گیا ہے، اوہدا سنگ بنیاد کون رکھ گیا؟ اوہدا نیہہ پتھر رکھن والے تاں میاں میر نیں، جیہڑے لاہور دے وچ مدفن ہن، اوہناں دا آپ دا ایتھے مزار ہے دھرم پورہ دے وچ۔ سو ایہہ سانجھ اج دی نہیں ہے، ایہہ سانجھ بہت لمبی ہے اور اس سانجھ نوں اگر کوئی مٹانا چاہوے گا تے سانجھ نہیں مٹ سکدی، کیونکہ دونوں مذہب، پنجاب دے اندر دونوں مذہب دے لوک ہی سن اور ایہناں دونوں مذہباں دے لوکاں دے اکثریت دے وچ ایہہ سن، ایہناں نے جان لیا سی کہ اسی کنج تے کس طریقے دے نال رہنا ہے۔ فیر اک جیہڑا اتھے وچ اک صوفی نظریہ ہے، گروآں دا نظریہ ہے، اوہ ہے وی سانجھ دا کہ تسی سانجھے ہو کے رہنا ہے، تہاڈی دھرتی سانجھی ہے۔ تسی مذہب یا مسلک، اوہ تہاڈا اپنا اپنا ہو سکدا ہے، اس مذہب یا مسلک دی بنیاد تے تسی ایہہ نہ کرو کہ کسے تے تلوار چک لوو۔ سو عمران نے بہت غلط کیتا اور اوہدے تے اک جیہڑی تنقید آ رہی سی پوری دنیا دے وچوں، ساڈے توں وی پچھیا جا رہیا سی، کیونکہ میرا واٹس ایپ نمبر بہت سارے دوستاں دے وچ ہے، پوری دنیا دے وچ، سکھ کمیونٹی دے وچ۔ اور اسی پنجاب پنجابیت دے اک نمائندہ ساڈا چینل وی ہے، اور ایہدے تے بہت سارے لوک ایہی پچھ رہے سی کہ ایہہ اصل مسئلہ ہے کی، تسی ایہدے تے سانوں دسو۔ سو اس ایشو نوں اسی اپنے طور تے پروب کر رہے سی کہ اصل ایشو ہے کی۔ اصل ایشو ایہی ہے کہ دونوں اینڈ توں اس دے وچ کچھ نہ کچھ غلط ہویا ہے۔ میں کھل کے نہیں کہہ رہیا، لیکن ساڈے سکھ بھیناں بھراواں ولوں وی کچھ غلط ہویا ہے تے عمران ولوں تے بہت زیادہ ہی غلط ہویا ہے۔ سکھ بھیناں بھراواں ولوں ایہہ غلط ہویا ہے کہ اوہناں نے اس مدے نوں کھنگالیا ہے ہی نہیں۔ اوہ اج کڑی نوں سامنے لے کے آ جان، کڑی دا بیان دلوا دین، مسئلہ ختم ہو جاوے۔ اوہناں نے کڑی دا بیان نہیں دلوا رہے۔ اتنی پوری دنیا دے وچ ایہہ سارا مسئلہ پیدا ہو گیا ہے۔ سکھ مسلم دا جیہڑا ہے آپسی مسئلہ ہے اور پاکستان دا جیہڑا سکھاں واسطے بہت زیادہ کم کر رہیا ہے، اوہدا اک بہت وڈا اک مسئلہ بندا جا رہیا ہے۔ اوہدے وچ ہن ایہہ ہے کہ ساڈے دنیا بھر دے سکھ بھیناں بھرا نے اس غم و غصے دا اظہار کیتا کہ تسی ایہدے تے گل نہیں کر رہے ہو، سانوں دسو کہ مسئلہ ہے کی اور عمران کیوں گرفتار نہیں ہو رہیا۔ سو عمران نے جو غلطی کیتی سی، جو اس نے جرم کیتا ہے، عمران اس ٹائم تک گرفتار ہو چکا ہے اور اوہدے تے جیہڑیاں دفعات لائیاں گئیاں ہن، اوہ اک تے دہشت گردی دے لائیاں گئیاں ہن، دوسرا توہین مذہب دے لائیاں گئیاں ہن۔ ہن توہین مذہب دی سزا تہانوں دسدے جائیے کہ اوہدی یا تے عمر قید ہے یا پھانسی دی سزا ہے۔ اس توں ودھ کے ہور سزا ایتھے کوئی ہو وی نہیں سکدی۔ سو عمران اس ٹائم گرفتار ہے۔ عمران نے جو اک غلط زبان استعمال کیتی، جو غلط لفظ ورتے اور گردوارہ جنم استھان جتھے بابا گرو نانک دا جنم ہوندا ہے، اس ول جس طریقے نال اوہ ودھیا اور اوہدی بے حرمتی کیتی، اس دی سزا اس نوں یقیناً ملے گی۔ لیکن ایہدے وچ مسلمان اور سکھ، ایہناں دا اگر تسی کہندے ہو کہ آپسی پیار دے وچ کوئی فرق پوے گا پاکستان اندر، پنجاب اندر، تے ایہہ کدی نہیں ہو سکدا۔ ایہہ سانجھ ہمیشہ سلامت رہوے گی۔ اور اس ایشو دے وچ وی 99% لوکاں نے اس نوں عمران دی مخالفت کیتی ہے، اوہدے لفظاں دی نندیا کیتی ہے اور اسی وی اس دے لفظاں دی نندیا کردے ہاں اور ایہہ چاہنے ہاں کہ اوہدی جو سزا بندی ہے، عدالت اس نوں اوہ سزا دیوے۔ اور اس توں آخری گل میں ایہہ کراں گا کہ اوہدے نال جو لڑکی the issue ہے، اس نوں ساڈے سکھ بھیناں بھرا وی حل کرن اور جیہڑا اس عمران چشتی دا بھائی ہے حسان، اوہدے ماپے، اوہناں نوں وی سامنے لیاندا جاوے۔ اگر سامنے نہیں لیاندا جاندا تے گورنر پنجاب یا وزیر اعلیٰ پنجاب اوہدے سامنے بہہ کے یا عدالت دے وچ بہہ کے کڑی توں ایہہ پچھ لیا جاوے کہ اس مسئلے دا سولوشن کی ہے، توں کتھے جانا چاہنی ہے، ایہہ مسئلہ ختم ہو سکدا ہے۔ بہت شکریہ۔